مگر سارے دے سارے شہداء دا سید شہداء انہاں دا امام بن کے ہاسی محمد دا چاچا امیر حمزہ بن کے او اگے اگے سید شہداء لقب اللہ نے دتا ہے محمد کی زبان نے پڑھ کے سنایا ہے سید شہداء کا لقب ہے حضرت امیر حمزہ بن محمد مصطفیٰ نے حضرت عثمان بھی شہید ہے حضرت حسین بھی شہید ہے حضرت علی بھی شہید ہے مگر سارے شہر سدا امام بن کے ہاسی حضرت امیر حمزہ بن کے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اللہ دے پیغمبر نے فرمایا او عثمان پیشن کوئی ہے ہو سکتا ہے کسے دور دے اندر تینوں میں محمد دا خلاف دا قمیص پوایا جائے مگر خیال کرے اگر کوئی تیرے نال مخالفت یا مخاصمت کرے کوئی منافقت کرے کوئی یہودی شورشی شورش برپا کرے مگر میں محمد دی وصیت جان دے دے میں مگر زندگی وچ اپنا خلافت اللہ کرتا لہا کے کسے دیور دی اجازت اللہ دے پاک پیغمبر دے نال وفاداری وے کیتی امانت جنے دیتی اللہ دے پیغمبر نے خودی حفاظت پہ کرن حالانکہ اے عثمان ایک دے اللہ دا پیغمبر خطبہ کھلا دیندا ہے اللہ دے پاک پیغمبر دے ہوٹھ مبارکاں دی خوشبو نوں لے کے حضرت عثمان پاک گئے کہ سہنے محمد پاک نوں بڑی پیاس لگی کھلوتی اللہ دے پاک پیغمبر شدت پیاس دی وجہ تو صحیح طرح صحیح انداز نال بیان نہیں پہ فرما سکدے تھوں چپ کر کے اٹھیا تے گھروں ایک مٹی دا پیالہ لے کے چلا گیا ایک کنواں تے گئے اس کنواں جڑا مدینے دے اندر ایک بیماری میٹھے پانی والا اس کنویں دے بھی یہودیاں دا قبضہ ہے جدا حضرت عثمان گیا ہے وج کے اس یہودی نے پیسے دیتے اہل پیسے نہیں تے مینوں پانی دا پیالہ بھر کے دے وہ آخر لگا تو یہ جا ماری نہیں آئی لائن وچ کھڑا ہو جا جدا تیری ماری آئی تو تینوں ایسا پانی دے دینا ہے اس آخر نہ مراد آیا تو میرے کول بدل پیسے لے لے مگر مینوں پہلے پانی دا پیالہ بھر کے دے دے مگر اس آخر کوئی نہ کوئی نہ آخر کار عثمان رضی اللہ تعالی عنہ نے بولنا پیا آخر لگا مگر میں تا اپنی جان ماراں دی تیاری کر کے آیا کھلوتا میرے محمد مصطفیٰ نے بڑی پیاس لگی ہوئی ہے اللہ پیسے تے مینوں پیالہ پانی دا بھر کے دے دے جدا اس یہودی نوں پتہ چلے کہ انہاں دا محمد او کس پیاس ہون لگی ہوئی ہے او نام مراد ہور سد تے آ گیا اسا کہ ہن کمی نہیں کوئی نہیں ہے عثمان سارا کو خریدنا چاہا عثمان رضی اللہ تعالی عنہ آخیا دس یار مل منگ میرے کول مل لائے تے خون مینو دے دے اس اگو سوچ لے کہ جنہاں نوں یار یار دن کھاواں دی کوئی شے نہیں مل دے مل نہیں دا منگنا جڑا ہے بھر نہ سکے جد اس بھرنا کوئی نہیں ہے اپے نہ دماز اللہ محمد پیغمبر تڑپ تڑپ کا پیاس کے مر رہے سے اس منہ پھٹ کے تے مل منگیا آخ لگا تے سو اٹھ مینو دے جا کنواں تیرا ہو گیا عثمان نے اتھے نام رادا تو تا خالی اتھے سو مگے میں تینوں خلے دل دے دے
لڑ کے تین اٹھ دے دینا ہے کاندے پے نے اٹھ سنبھال تے کلا میرے حوالے کر کوئی مالکا نہ ہو کے عثمان نو ملے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ فرمائیں گے سات دن گزر گئے ہیں میرے اپنے پیٹ دے اندر پانی میٹھے دا قطرہ بھی کوئی نہ گیا مگر جدا میں کنواں خریدیا ہے پیالہ دا پانی دا بھریا ہے خود میں خود نہیں بھریا حالانکہ سدا دن کا پیاسا ہے خود پانی دا میں نہیں بھریا پیالہ بھر کے پیال میں سدھا گیا سوئے محمد کی خدمت دے اندر اللہ دے پاک پیغمبر خطبہ کھڑے دیندے ہیں حضرت عثمان نے دوواں ہتھاں دے اُتے مٹی والا پیالہ پانی والا بھر کے تے ادا سوئے محمد کی خدمت دے اندر پیش فرمایا اللہ دے پاک پیغمبر اینے حج مبارک ادا کر کے کلمہ لگے ہیں تھا نکل گئی عثمان کی سسکی بھر کے تے روئے لگے عثمان لوگ کہنا یا رسول اللہ میرا بھریا نہیں تو میرا دل کرندا ہے پیوان والے ہوٹ تیرے ہوئے میں تے پلاون والے ہاتھ میں عثمان دے میرا دل کرندا ہے کہ اپنے ہتھاں نال میں تانوں پلاواں اللہ دے پاک پیغمبر نو اپنے ہتھاں نال پانی جدو پلایا ہے اللہ دے پاک پیغمبر دا بچے آیا پھر خود بھریا عثمان نے اللہ دے پیغمبر نے والا پیغمبر دے سجے پاسے عثمان نو کھڑا کر کے اللہ نے فرمایا ما صلی عثمان او لوگو محمد کی پیاس پوچھا مر والا نیکی والا کم کہ میں اللہ کریم پیا دے کہ اج تو بعد عثمان اگر نیکیا کرنی چھڈ دی دے اللہ پیا تا میں بغیر حساب جنت دا داخلہ دے چھوڑا اے لوگ جنہاں نے امانت دی حفاظت کیتی اے لوگ جنہاں نے اللہ دے قرآن دی شہادت جم کے بیان کیتا ہے زندگی میں پھر ملیں گے جب کبھی موقع ملا السلام علیکم